جزاکم اللہ احسن الجزا۔ ہن مختصر کلمات خیر واسطے میں دعوت دیساں شیخ الحدیث بھائی محمد عبداللہ سبحانی صاحب کو وہ تشریف گھناون اظہار خیال فرماون۔ الشیخ محمد عبداللہ سبحانی صاحب شیخ الحدیث مرکز توحید ڈیرہ غازی خان، یہ کلمات خیر صرف دوست احباب دی انتظار واسطے ہیں، کوئی لمبا چوڑا واز یا تقریر دا جلسے دا پروگرام نہیں، بلکہ بھائی سپیکر سیٹ کرنے والا ٹھیک کر بھائی، یہ کلمات خیر صرف اور صرف اصلاح خیر خائی دی خاطر بیان کیتے وینن، تاکہ جیرے موقع تے اساں بیٹھے ہیں ایو موقع ساکو کئی دفعہ پہلے بھی مل چکے، شادی دی مناسبت نال گفتگو دینی اساں سنو، وال اساں بھی اپنی خوشی کو اسلام اور دین دی طرف ڈھال گنوں، تاکہ اساری خوشی صحیح طریقے نال صحیح اسلامی شعار بن سکے۔ تواڈے سامنے اظہار خیال فرمینن استاد مکرم شیخ محمد عبداللہ سبحانی صاحب۔ الحمد للہ رب العالمین والصلاة والسلام على سید المرسلین، اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم، یا ایہا الذین آمنوا اتقوا اللہ وقولوا قولا سدیدا یصلح لکم اعمالکم ویغفر لکم ذنوبکم ومن یطع اللہ ورسولہ فقد فاز فوزا عظیما۔ وقال النبی صلی اللہ علیہ وسلم یا معشر الشباب من استطاع منکم الباء فلیتزوج۔ سیدہ فاطمہ رضی اللہ تعالی عنہا ایک دیوار پیارے پیغمبر صلی اللہ علیہ وسلم کو سوال کریں جن، یاد رکھے سیدہ فاطمہ رضی اللہ تعالی عنہا تو مراد پیارے پیغمبر دی لخت جگر حسن و حسین دی اما نہیں، بلکہ صحابیات دے وچوں ایک صحابیہ ہے۔ سوال کریں دیئے کہ اے اللہ رسول صلی اللہ علیہ وسلم، میں بیوہ ہومن دے بعد عدت گزار چکی ہاں، پیغام نکاح بھی آندے پن، مشورہ چاہندیاں کہ میں کتھا نکاح کراں۔ میرے سامنے ای ٹائم 3 بندے ہیں، ہنے دے وچوں 2 دے بارے مشورہ چاہندیاں، تیجے دے بارے شاید کہ میرا ذہن پہلے بھی تیار کوئی نہیں۔ آپ نے فرمایا دسا کون؟ جن بارے ذہن کوئی نہیں، سیدنا اسامہ رضی اللہ تعالیٰ عنہ۔ سیدنا اسامہ رضی اللہ تعالیٰ عنہ انہوں نے پیغام نکاح بھی ہے، لیکن میرا ارادہ کوئی نہیں، کیوں کہ نہیں ظاہری اسباب دے اعتبار نال میرا میلان رجحان کوئی نہیں۔ 2 بے بندے بھی ہیں جن کے بارے میں تورے کو مشورہ چاہنی ہوں۔ ایک سیدنا ابو جہم رضی اللہ تعالیٰ عنہ، دوجے سیدنا ابو سفیان رضی اللہ تعالیٰ عنہ۔ یہ 2 شخصیت ہیں جنہوں کا پیغام نکاح آ چکے، اور میں رائے چاہتی ہاں کہ انہیں 2 دے وچوں کیندے نال نکاح کیتا بن سکتے اور مناسب ہو سی، بہتر ہو سی۔ پیارے پیغمبر صلی اللہ علیہ وسلم نے جواباً فرمایا کہ اے فاطمہ تو نکاح کریں نہیں کر گن، با اختیار ہی تیری مرضی،
اصا رکاوٹ نہیں بن دے، لیکن یاد رکھیں اما ابو جامن فضراب للنساء، سیدنا ابو جہم سخت مزاج ہے، بعض اوقات گھر دے معاملے مار پٹائی تک پہنچ ویندے، اگر تو نکاح کر گنے تیری مرضی، لیکن بعد اے اعتراض نہ کریں کہ میں پیارے پیغمبر کو مشورہ کیتا تے آپ نے بھی مشورہ دیتا جو تھے نکاح کر گئے، میں کو نہ سہامی ساری بولی دے اندر جی میں سادے لفظیں جا دے نا، او اعتراض میرے اتنے نہ آوے، میں تے کو پہلے دسے نہ بھی ہاں۔ اما ابو سفیان فسعلوک لا مال لہو، سیدنا ابو سفیان رضی اللہ تعالیٰ عنہ ذرا بخیل انداز دے ہیں، حالانکہ بہت اچھے آدمی ہیں، گھریلو معاملات دے اندر ذرا بخل کل کم گھندن، گھر دے معاملات دی کیفیت فتح مکہ دے بعد ہندا انہیں دی بیوی پیارے پیغمبر کو مسئلہ بیٹی پوچھتی ہے، ایسی اے طرح سے ہوا کہ میرے گھر دی جو ضرورت ہے میرا خامد مکمل میں کو مہیا نہیں کریں دا، میں کیا کراں؟ میں گھر دی ضرورت پوری کرنے واسطے جو چیز ضرورت ہے خامد دے مال چو چوری چاہ سکدیاں، فضول خرچی واسطے نہ، عیاشی واسطے نہ، بلکہ اتنا چاہ سکدیاں کہ میں اپنے بچے دی خوراک مہیا کراں، لباس مہیا کراں، بس اتنا۔ پیارے پیغمبر نے فرمایا خودی گھر دا خرچہ خامد کی ذمہ داری ہے، بچے بھوکے ہومن اور خامد کو مالیت بھی ہے بھئی تو چاہ سکتی، فضول خرچی واسطے نہ، ضائع کرنے واسطے نہ، انتہائی جان بچاؤ واسطے تو گھن سکتی، اندے گھر دا حال اے ہے تو نکاح کرنا چاہتی کر گن، میرا اعتراض نہیں، بطور مشورہ تے کچھ سینا بھی ہوں۔ اما اسامہ فاسامہ جن دے بارے تیرا ذہنی ارادہ کوئی نہیں، میں پیغمبر تے کو رہنمائی کرنا، اگر اسامہ نال کر گنے تو شاید تیرے گھر دے نبھا بہو اچھے رہے ویسن، تعلقات اچھے رہے ویسن۔ ادھر ایک سوال ہے کہ غیبت حرام ہے، غیبت ناجائز ہے۔ پیارے کملی والے پیغمبر صلی اللہ علیہ وسلم نے ایک بندے دی کمی بیان کی ہے کہ یہ سخت مزاج ہے، ظاہر غیبت دے حکم میں آ سکتے، دوسرے بندے دا ذرا بخیل مزاج دا ہے، کیا یہ غیبت ہے؟ اور پیارے پیغمبر صلی اللہ علیہ وسلم معصوم علی الخطا، آپ تک نہیں گناہ کریں دے نہیں، بل اے مسئلہ کی میں ہے بے مقام تے پیارے پیغمبر دا فرمان ہے المستشار مؤتمن، جن کو مشورہ پوچھتے پہ وے وہ تا امین سمجھا ہوا ہے، اگر وہ مشورے دے معاملے دے اندر تو آپ کو صحیح مشورہ نہیں دینا تا امانت دے اندر خیانت ہے، اگر ظاہری طور تے ان کی کمی بیان نہیں کریں نا خیانت تھی ہے اور کمی ان دے اندر موجود ہے، مشورہ گنن والے نال دھوکا تھی ویسی، اگر وہ بیان کریں دے تو یہ معاملہ ہے نہیں کریں دا، ای معاملے دے اندر شریعت سا کو رہنمائی رہی ہے کہ مشورہ کوئی پوچھے تو پرلے دی کمزوری دسا سکتے ہوئے، کوئی مشورہ پوچھے اللہ دی رضا واسطے ان دی خیر خواہی واسطے تساں دسا سکتے ہوئے اگرچہ ان اندر کمزوری کیوں نہیں، ہاں بغیر مشورے دے یا طنز واسطے، ان دی توہین واسطے، ان دی تذلیل واسطے، تحقیر واسطے کہیں دی کمزوری بیان کرنا غیبت ہے اور حرام ہے۔ پیارے پیغمبر صلی اللہ علیہ وسلم نے مشورے دے جواب دے اندر فرمایا بالکل جائز اور ٹھیک ہے، غیبت مسلمان دی حرام ہے، اتنا یہ بھی یاد رکھنا چاہیے ہے غیر مسلم دی غیبت کوئی حرام کہنی۔ شادی دے حوالے نال کچھ مسائل انتہائی ضروری ہیں، میں بغیر ترتیب دے چند منٹوں کے اندر تیرے سامنے بطور اختصار رکھے سا۔ حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ دی بیٹی حضرت حفصہ رضی اللہ تعالیٰ عنہ وہ جلے بیوہ تھن، عدت گزرن دے بعد حضرت عمر اپنی بیٹی اٹھانا چاہتے ہیں، کہیں نہ پیغام نکاح حالی تک کوئی نہیں آیا،
حضرت عمر خود ٹر کے گن اے ابو بکر میری بیٹی نال، بلکہ پہلے سیدنا عثمان کو گن میری بیٹی میں بیوہ ہو چکی ہے، نکاح کرنا چاہتے وے، اتنا انہیں جواب دیتے صدیق اکبر کو گن، صدیق اکبر خاموش رہن، کچھ وقت گزرن دے بعد پیارے پیغمبر دا پیغام نکاح آگے کہ اے عمر رشتہ دیونا چاہتی، میں رسول تیری بیٹی نال نکاح کرنا چاہنا۔ نکاح تھی گیا، بعد دے اندر ابو بکر صدیق نے پوچھا اے عمر ناراض تو تھیا اسے جن میرے کو آخیا بھی رشتے دا میں چپ رہی ہاں، نہ ہاں نہ اب حضرت عمر فرمیندن جی ہاں صرف ناراض نہ بہت زیادہ ناراض تھی ہاں، بہت زیادہ ناراضگی تھی ہے۔ ابو بکر صدیق رضی اللہ تعالی نے جواب دیندن میرے کو پتہ ہا پیا اللہ دے رسول نکاح کرنا چاہتے جتنا نبی نکاح کرنا چاہتے میں کی میں مداخلت کر سکتا ہمیں، نبی دا راز بھی فاش نہ کر سکتا ہمیں تو کچھ سارے وہاں مسئلہ یہ ثابت تھیا کہ دھی اللہ اپنا رشتہ جرا آج کل سارے معاشرے دے اندر عیب سمجھا ویندے۔ حضرت شعیب علیہ السلام خود اپنی بیٹی دا رشتہ سیدنا موسیٰ علیہ السلام کو پیش کیتا ہا، ایویں شادی دے حوالے نال سیدنا عبد الرحمن بن عوف رضی اللہ تعالی عنہ جرلے مدینے ہجرت کر کے آئے، ہجرت دے کچھ عرصے بعد شادی کر کے دینے، صبح نماز دے ٹائم پیارے پیغمبر نے اندے وجود تے اندے کپڑے تے کچھ زردی دے نشان ڈٹھن جیرے نشان تقاضا کرنے ہن کے شادی کر چکے۔ پیارے پیغمبر نے پوچھے مہیم اے عبد الرحمن یہ کیا ہے؟ سیدنا عبد الرحمن نے جواب دیتے تزوج تو میں شادی کی تھی ہے۔ پیارے پیغمبر نے فرمایا بکرن ام سیبا، انہیں جواب دیتے آپ فرمائیں اولم ولو بشاتن، اولم ولو بشاتن، ولیمہ کر گن اگرچہ ایک بکری کیوں نہ کریں۔ بعض محدثین ولیمے دی حیثیت واجب تک گن کیونکہ پیارے پیغمبر نے امر دسیگا فرمایا اولم ولیمہ کر، بعض محدثین کو وجوب تک گھر میں دن، جبکہ سارے معاشرے دے اندر روٹین ہی کل مختلف رہ ویندی ہے۔ ولیمہ دوجی دیوار کرن دی بجائے بعض افراد پہلے دیوار کھانا چلا چھوڑیں دن دے بعد ولیمہ نہیں ہوندا، جبکہ سنت دی موافقت نہیں، سنت تو دوری ہے۔ یہ تو بھی ایک مسئلہ جرا ثابت تھے شادی دے حوالے نال او اے کہ کہیں دا معزز شخصیت جتنا بھی معزز ہوئے پیارے پیغمبر کو گھٹ ہو سی، امتیں دے اندر صحابہ کو بھی گھٹ وہ پیغمبر نال کی میں مل سکتے۔ سیدنا عبد الرحمن نے نکاح کیتے پیارے پیغمبر کو کانڈا کہنا ہا، پیارے نبی کو کانڈا کہنا ہا۔ آپ سویرے پوچھتا کھڑن مہیم آئے عبد الرحمن یہ کیا ہے، یہ نشانات کے دن جواب پہ ملتے سی شادی تھی ہے، رات شادی کی تمہیں پتہ چلتے کہ ضروری نہیں ہوتا رہا کہ فلانے بزرگ کو کانڈا نہ دے سوں تو نکاح سارا نہیں تھی۔ یہ جڑے لمبے نظام فرصت والا بندہ دعوت کرے بالکل ٹھیک ہے، کوئی حرام کہہ نہیں۔ اگر کہیں کو فرصت نہ ہوئے جی میں عبد الرحمن ابن عوف رضی اللہ تعالیٰ بیچارے ہجرت کر کے گئے، مہاجر سارا سامان مکے چھوڑ کے گئے، اتنا انہوں نے فرصت کوئی نہ ہے، انہیں لمبا چوڑا انتظام نہیں کیتا، ہر بندے کو نہیں سجا تک پیارے پیغمبر کو نہیں سجا، نکاح ٹھیک ہے بالکل ٹھیک ہے۔ اولم بلاؤ بشاتن، آپ نے فرمایا اے عبد الرحمن ما سکتا ہی رہی حق مار کیا دیتی؟ انہیں جواب دیتے ایک کھجور دی گٹھلی دے برابر سونا دیتے نہیں۔ معلوم تھیا کہ حق مار بھی اسلام ترغیب دی ویندے، بلکہ قرآن دے اندر واضح نصوص موجود ہیں شادی دے اندر حق مار ضرور ہونی چاہیے۔ ایویں ہی اولم بلو بشاتن ولیمہ پیارے پیغمبر نے جب سیدہ صفیہ رضی اللہ تعالیٰ عنہ دے نال نکاح کیتا، اونٹ وار آپ سفر دے اندر ہن، جنگ خیبر دے سفر تو واپسی آپ نے نکاح کیتے۔ معلوم تھیا سفر دے اندر بھی نکاح کیتا بن سکتے، ضروری نہیں گھر دے اندر نکاح، سفر دے اندر آپ نے نکاح کیتے۔ جرے ویلے نکاح تھی گئے آپ نے ولیمے واسطے صحابہ کو فرمایا جنہیں کل کچھ ہے تھوڑا بہتا کھانے دا کٹھا کرو، وہ کھانے مختلف صحابہ نے کٹھے کیتے، دسترخوان لگ گئے اور وہ کھانا صحابہ کو آپ نے ولیمے دی شکل کھوا چھوڑیا۔ جرن پیارے پیغمبر دا نکاح سیدہ زینب رضی اللہ تعالیٰ عنہ دے نال تھیا،
तरह आप ने बकरा कुठा, बकरा को के आपने गोश्त वलीमा साहबा को खवाए। हजरत उम्मे सुलैम रजी अल्लाह ताला अन्हा ने अपने घरों चूरी या मिठा खाना कोई हलवा नुमा बना के भेजे, प्यारे पैगंबर ने अपने वलीमे च उनको भी शामिल कर दी थे। मालूम थिया वलीमे के अंदर मिठा होना और चारा होना दुहाई प्यारे पैगंबर तो सैयदा ज़ैनब रजी अल्लाह ताला अन्हा दी शादी दे साबित थी। सैयदा ज़ैनब रजी अल्लाह ताला अन्हा दी शादी दे मौके ते खाना तकरीबन तैयार थी मन को हा, खाने का प्रोग्राम तकरीबन बना को हा। आपने वलीमे दे कांडे वास्ते हजरत अनस को होण भेजे, वलीमा तैयार थी मन को है, हजरत अनस को होण भी देने पैने। अनस रजी अल्लाह ताला वन फलाने को सदिया वलीमे वास्ते, फलाने को सदिया, फलाने को सदिया, ते बिया जरा जरा साहबी मिल वने उनको भी सदिया। हजरत अनस रजी अल्लाह ताला के न जेड़े जेड़े मिले उन्हें सारे को आप घेने और मखसूस ना जरे उन्हें को भी घेने। कौन सैयदना अनस रजी अल्लाह ताला मालूम है थींदे के कांडा वलीमे दा अगर कहीं को वक्ती न मिले, बाद दे अंदर मिले, बाद दे अंदर मिले, जिमें जो प्यारे पैगंबर ने हूं मौके ते कांडा दीते, इंदे विच भी कोई दिल तंगी नहीं होनी चाहिए। आजकल मुआशरे च चीज होते ज्यादा नाराजगी बनाई वेंदी है जो सा को बाद दे अंदर कांडा क्यों दिता गए। हाँ ये उन्होंने नाराजगी ये हद तक तो ठीक है, जो बाकी सारे को वक्ती देवन का टाइम हाँ सारे वास्ते लेट क्यों, ये गल तो उन्होंने ठीक है, लेकिन फराख दिली का तकाजा है, उन्हें को नाराजगी नहीं होनी चाहिए। जिमें जो प्यारे पैगंबर सल्लल्लाहु अलैहि वसल्लम ने मौके ते कांडा दिते, इन्हें सैयदना मुहम्मद रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम दा एक शागिर्द जिन्ना सैयदना उकबा रजी अल्लाह ताला अन्हु होए, शादी कितने मक्के दे अंदर आने हुए। शादी दी दूसरी दीवार एक औरत आ गई है, सौदा काले रंग दी औरत है, आगे दे तुसा आप दे निकाह कीते जिया कद अर्ज़अतुकुमा, मैं तो तुसा दुहे को खीर पिलाया। सही बुखारी दी हदीस है, कद अर्ज़अतुकुमा, मैं तुसा दुहे को खीर पिलाया। गवाह गवाह कोई कहनी, कोई सबूत कहनी, मैं आदि भी मैं खीर पिलाया। सैयदना उकबा रज़ी अल्लाह तआला परेशान थी गन, सीधा गन घोड़ा मुल्की देने, घोड़े ते सवार थे, 450 किलोमीटर का फासला तय करके मक्के को मदीने पहुंचन। वन के प्यारे पैगंबर सामने मसला रखे ने, ऐसे इवें असा निकाह कीते, फलानी औरत आ गया दिए कद अर्ज़अतुकुमा, मैं तुसा दुहे को दूध पिलाए, और दूध पीवन वाले भिरा आपस निकाह नहीं कर सकते, भेड़ भिरा बन में रहन, क्या सारा निकाह है या कहना। फ़अअरज़ अन्हु, प्यारे पैगंबर ने एराज करके दे। सैयदना उकबा ने दूसरी दफा सवाल कीते, आपने एराज करके दे। तीसरी दफा सवाल कीते, आपने आखिर अंदर फरमाए कैफा वक़द कील, इतराज थी गए, औरतां बियां भी हैं बियां, निकाह भी बे थी सकदन, इतराज जले थी गए ते कुछ जुदाई अख्तियार कर गिरनी चाहिए। सैयदना उकबा ने जुदाई अख्तियार कर दी है। इतू ये भी मालूम थी ने रज़ात दे मामले दे अंदर जेड़ी दूध पिलावन वाली औरत है खुद आके चाहे तू गवाह की जरूरत कहनी, क्योंकि एक औरत है दू गवाह तुम्हें कहना हन, आपने तफरीक दा इशारा दे दीते। इत्तकुल्लाह दा तकाजा है कि शरी मसाइल अगरचे ज़हन दे खिलाफ क्यों ना होवन, ज़हन दे खिलाफ क्यों ना होवन, उन्हें को कबूल करना पोसी। हक मार दे हवाले नाल हक मार कितना होनी चाहिए, हक मार दी कोई मिकदार मुतय्यन कहनी, जिन्हें जो प्यारे पैगंबर ने औरत को आख्या जेड़ी औरत ने वहाब तो नफ्सी इलाका दा अपना दावा जाहिर किया, वो औरत का निकाह बजाय पैगंबर दे एक सहाबी नल थिया। सहाबी को आगे मन हक मार गोला, हक मारू को नहीं मिलती, वाला सी हक मार मेरे को कह नहीं नकदी की शक्ल है या मालियत, वला मन गोल वला वाले कह नहीं सी। आपने फरमाया इल्तमिस वलो खातम मिन हदीदन, कशा गोल ताब हमें लूहे दी मुंदरी क्यों ना होवे, लूहे दी अंगूठी क्यों ना होवे, हक मार गोला ओ वला आगे ऐसी मेरे को वही कहनी। अखीर बाकी आगे सी मेरी यह चादर है, यह चादर हक मारे डोचा। आपने फरमाया अगर ये चादर तू पैसे तो तेरी घर वाली बगैर चादर दे
تیری گھر والی چادر پہ تھی تو بغیر چادر دے بیا کپڑا تیرے کول کہ نہیں. آپ نے فرمایا تے کو کچھ صورتاں یاد ہیں جیا سی فلانے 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 صورتاں یاد ہیں. آپ نے فرمایا صورتاں حق مار دے اندر ان کو یاد کرامی چاہ حق مار دے اندر یہ صورتاں یاد چا کرامی. یعنی دنیاوی اعتبار نال میں مثال گال کو وضاحت ای انداز نال کر سکدا کہ جڑا تے قرآن کو پڑھامنا ہا ولا تے کو اون دے خوشی دے اندر کہ تے میں قرآن پکوائے او تے کو کچھ نہ کچھ دے وے ہاتھ تحفے دی شکل وچ او جیرا دے وے مالیت اوہ مالیت او نہ دیسی او حق مارے چ آ گئی. حق مار بغیر مال دے قرآنی آیات سکھاون حق مار بیا بن دے. سیدہ ام سلیم رضی اللہ تعالی عنہ کو طلاق دیتی ہے خامد جرم کیا جرم ہے کہ تو مسلمان ہی میں غیر مسلمان. عدت گزرن دے کافی عرصے بعد نکاح دا پیغام جلے ابو طلحہ رضی اللہ تعالی عنہ نے دیتے حق مار دا سوال تا بعد دے اندر حضرت ام سلیم نے جواب دیتے تو غیر مسلم میں پہلے غیر مسلم کو جان چھڑائیے والا تین غیر مسلم نال میرا نکاح تھی ونجے ایک ہی میں تھی سکتے ناممکن جی گال ہے او ولا ول گئے ول آئے ہوا کسی میں ہون تمہارے نال وعدہ کرے نا میں مسلمان تھی ویسا اگر یعنی تو اگر میرے نال نکاح کرنا چاہنی کر گنی تو میں اسلام قبول کرے نہیں. حضرت ام سلیم رضی اللہ تعالی نے جواب دیتے کہ تو میں کو حق مار کیا لے سے جو حق مار دینا چاہنی میں وہ حق مار نہیں گنتی تیرا اسلام قبول کرنا میری حق مار رہی ہے. صحابہ عورتاں صحابیات عورتاں بطور اعزاز ذکر کریں جہاں جو ام سلیم دی حق مار جائیں کہیں دی حق مار کوئی نہیں. ام سلیم رضی اللہ تعالیٰ عنہ دی حق مار جائیں حق مار کہیں دی کہیں نہیں. پیارے پیغمبر صلی اللہ علیہ وسلم دی جنہوں نے شادی تھی ہے پیارے پیغمبر صلی اللہ علیہ وسلم دی جب رخصتی دا وقت ہے حضرت عائشہ رضی اللہ تعالیٰ عنہ دے گھر پیارے پیغمبر گن اتھیں بیٹھے ہیں آپ دی سالی مسند احمد دے اندر حدیث ہے آپ دی سالی حضرت اسماء نے دودھ دا گلاس پیش کیتے پیارے پیغمبر نے دودھ تھوڑا پیتے والا آپ نے حضرت عائشہ کو دیتے حضرت عائشہ شرم کو سر سٹ گن حضرت اسماء رضی اللہ تعالیٰ نے وال دوبارہ آنکھیں بھی دودھ گھن حضرت عائشہ نے کوئی دودھ کیتے بلا بقیہ دودھ پیارے پیغمبر کو لاگے اور صلی اللہ علیہ وسلم نے جڑے عورتن ہونے کو فرمایا تساں دودھ گھن گنو تساں گھن گنو او وقت دے کھڑا ہویا عورتاں گل گن سی سا کو حاجت کہنی طلب کہنی آپ نے فرمایا بطور مذاق کہ ایک طلب بھی ہے پئی بلا کہنی والا کوڑی نال طلب بھی ہے بلا کوڑی نال کہ کہنی طلب سکو معلوم تھیا کہ یہ جے موقع تے ایک دوسرے دے تحائف وغیرہ قبول کیتے بن سکتے ہیں اور خوشی دے موقع ہوتے ہیں خوشی دے موقع ہوتے ہیں کچھ چیزاں جرا اسلام دے خلاف نہ ہو وہ برداشت بھی ہیں جرا شریعت دے خلاف ہیں وہ قطعاً جائز کہنی. مثال دے طور تے اے نیندر دا رواج سارے معاشرے دے اندر جرا پاتا ویندے صحابہ کرام دے دور دے اندر کہنا ہا پیارے پیغمبر دے دور دے اندر کہنا ہا تابعین دے دور محدثین دے دور دے اندر کہنا ہا سارے بڑے صغیر دے اندر نیندر دا رواج کتوں ضرورت ہے جدن دے ہندوانہ رسمہ سارے علاقے چ رائج تھے اے نیندر بطور قرض جری ہوندی ہے بطور تحفہ کوئی جتنا دے وے جائز ہے. تحفے دا معنی ہے ہدیہ دا معنی ہے واپس گنن دی امید کہنی ہدیہ دیون والا العائد فی ہبتہ کل عائد فی کہہ کہ جڑا بندہ ہدیہ دے کے ہیبا کر کے بلاؤں کو گھنن دی امید رکھے پیارے پیغمبر فرمیندے نے تے جی نے کوئی الٹی کر کے بلا کھاوے وہ تو دیتی ہوئی شے ہے جے کو دیتی سے ہوندی ہے ساری نہیں. ہاں ایک دا تحفہ ہوئے ان دا بدلہ دیونا تحفے دا بدلہ دیونا یہ بھی شریعت سبق دیندی ہے. کہیں تو کوئی ہیبا کی دے کوئی چیز ہدیہ دیتی ہے تحفہ دیتی ہے تو سو کو بہتر کو تحفہ دو وَإِذَا حُيِّيتُم بِتَحِيَّةٍ فَحَيُّوا بِأَحْسَنَ مِنْهَا ظاہری مفہوم اتھا بھی تقاضا کریں نہیں دا کہ ہدیہ بہتر ہونا چاہیے ہے. ایویں شادی دے موقع تے کچھ بیاں دی رسماں ہیں جنہاں معاشرے پاتے میں انتہائی ناجائز ہیں. پیارے پیغمبر نے فرمایا طیب الرجال ما ظہر ریحھا وخفی لونھا مرد دی خوشبو
جیندی خوشبو پرے ہوئے رنگ ظاہر نہ ہوئے سارے معاشرے جی میں مہندی وغیرہ دا رسم ہے اے اسلام دے اندر مرد واسطے ٹھیک ہے نہیں عورت دے بارے اسلام شوق نہیں ویندے کہ ان کو مہندی لاؤ ہاتھ ہوں دے نہ ہون بلکہ ایک موقع تے آپ نے عورت دا ہاتھ بغیر مہندی دے ڈٹھے آپ نے حکم دیتے مہندی لاؤ کو مرد کو مہندی لاؤنا ایک ہی تمہیں اسلام ہے جبکہ پردے کلمہ ہیں مسلمان ہندوانہ رسمیں تے پکے کھڑے ہیں ایویں ہی شادی دے موقع تے کوئی بیڑ باجے کوئی رسمی ملنگ سڈنے یہ سارے اسلام دے اندر ناجائز ہیں اسلام انہیں چیزوں کو مٹاون دا حکم دے دے نہ کہ انہیں دے بارے پھیلاون دا حکم دے دے قطعاً ایسے کام نہیں کرنے چاہیے یہ فضول خرچی بھی ہے شریعت دی مخالفت بھی ہے اور دل دے ہوتے کالے و نقطے زنگ والے نقطے لاون دے مترادف ہے اللہ پاک تو دعا کرنے ہیں کہ اللہ پاک سنے دے مطابق صحیح عمل دی توفیق نصیب فرماوے ای موقع دی خاص دعا بارک اللہ لکما و بارک علیکما و جمع بینکما فی خیر کہ اللہ ای جوڑے دوتے برکت کرے انہیں واسطے برکت ہی مقدر بناوے و جمع بینکما فی خیر اور انہیں کو ساری زندگی کٹھے خیر و برکت نال گزارن دی توفیق نصیب فرماوے اے دعا ہے جری ای جوڑے کو ڈیتی بن سکتی ہے اساں اے دعائیں بھلائی کھڑے ہیں رسمی گالیں پکائی کھڑے ہیں سب چاہیے ہے کہ شریعت دے مطابق جرے مسائل یاد کروں بما علیہ الا البلاغ المبین